ویکھ تے سہی یار، گل ہے کرن والی؟ ہیں؟ بجلی دا بل 9000 روپیہ آ گیا یار۔ منڈے the face دین توں بیٹھا میں یار۔ تہاڈے؟ آہ، قاسم دی۔ تے کتے کم کُم لبھو، ایتھے بیٹھے کرن ڈئے نیں۔ کم لبھن ای بیٹھا بھراوا ایتھے، ہور کرنے یار، توں وی تے بیٹھا ای ایں۔ یار بھراوا، ساڈا تاں روز دا اڈا وا، تیری وجہ نال سانوں وی نئیں گاہک پین ڈیا۔ اڈا توں بڑا ایتھے کتے بھانڈے لائے آ بئی توں ناشتے دی ریڑھی لاؤنا یار۔ بھائی، صبح 8 وجے ایتھے آن کے بیٹھی دا وا تے 9 وجے سانوں بندے چک کے لے جاندے آ۔ توں اج ای ایسا نحس آیا وا، 2 وج گئے آ۔ چک کے لے جاندے تینوں، توں مطلب کم سکھیا وا، الحمدللہ، استاداں دے چھنڈے ہوئے شاگرد واں۔ اچھا یار، کوئی نئیں، اللہ تینوں پہلے کم دے دے، مینوں بعد چ دے دیوے یار۔ نئیں، کم آ جا، اکٹھے چل چلاں گے۔ ایہہ کیہڑی گل آ؟ مینوں کم لبھ گیا، میں تینوں لے جاؤں گا، تینوں کم لبھ گیا، توں مینوں لے جائیں۔ جے کوئی بندہ کہوے تاں کوئی دو بندیاں دا کم آ بھاجی، اکلے بندے دا کم۔ میں تاں بھراوا تیرا کہواں گا، توں ایویں کہیں میں تاں پریشان آں، میں تاں تیرا کہہ دیاں گا۔ ویرے، اس دا لیکن توں وی ذہن چ رکھیں یار، جے کوئی میرا آوے تے مینوں بھراوا لے جائیں۔ بھراوا میرا آیا تے میں تینوں لازمی لے جاؤں گا، پر جے توں اوتھے بہہ جاندا نا، شاید اینی دیر چ کوئی آ جائے۔ آ وے، گھروں فون آ۔ چل جا فیر گھر نوں۔ فیس دا کہندے ہونے بچے دا۔ ہاں جی یار، آئے ہوئے ہن کوئی دیہاڑی لگدی اے تے چل جانے آں۔ کی کراں یار، نئیں کوئی کم لبھ رہیا وے۔ دوپہر دے 12 وج گئے، کوئی بندہ، کوئی پرندہ سانوں کوئی وی نئیں لین آیا یار۔ آہو۔ لین کیہنے آؤنا تینوں؟ دعا کر کوئی اللہ گاہک بھیجے، کوئی چل جائیے روٹی روزی کرن۔ تے فیس دا تے چلو میں اج روپیہ 1000 کر ای لیاواں گا، کوئی اوکھا سوکھا ہو کے۔ توں قاسم the teacher نوں کہہ نا بئی اوہ کل لے لینا پیسے باجی۔ چل ٹھیک اے میرا شیر، اوکے، اوکے۔ بچے پڑھاؤن ڈیا واں؟ بچے پڑھاؤنے چاہیدے یار، جو حالات دور چل گیا۔ میں کہنا اسیں محنت مزدوری کرنے، ساڈے بچے نہ محنت مزدوری کرن۔ بھراوا، ساری زندگی ٹھیکیداریاں کیتیاں وا، ٹھیک آ، 15-15، 16-16 مستری مزدور میرے تھلے کم کردے سی۔ کماں دے آہ حالات آ گیا کہ اج اسیں سڑکاں تے آ گئے آں۔ اچھا، کوئی نئیں یار، کوئی حساب لا دئیں یار، کوئی نئیں۔ حساب تاں ای لگنا وا ویرے، ایتھوں اٹھ کے جائیں گا توں۔ اٹھ کے ایتھے یار، توں کتے ریڑھی لاؤنی اے بھراوا، توں بار بار اٹھائی جاندا یار۔ میں کہیا بئی توں چل جائیں پہلے، میں بعد چ چل جاؤں یار۔ ساڈی مستقل جگہ وا، سانوں ایداں لگنا کہ توں اج ای بیٹھا وا تے ساڈے تے وی نحشی پے گئی اے۔ ایتھے آ یار، کوئی کم نئیں آیا اج کوئی؟ نئیں، بیٹھے آں بھراوا۔ ہیں؟ بیٹھے آں، کوئی کم کار نئیں، ویہلے آں۔ اچھا، اللہ وارث آ، کوئی تینوں وی مل جائے گا کم، سانوں وی مل جائے گا۔ اللہ دے آسرے بیٹھے آں۔ بھاجی، تسیں ایتھوں اٹھ گئے، سانوں ساریاں نوں کم لبھ جانا وا۔ اللہ خیر کرے۔ او یار، کم کتے میں انج کر کے ڈکیا وا بئی میں ہن ساریاں نوں لبھ جانا وا؟ ایتھے ای اسیں اللہ پہلے ایہناں نوں دیوے، فیر سانوں دیوے۔ ایہناں دے صدقے اللہ سانوں وی دیوے۔ ہن کی ایہناں دی وجہ توں کم رکیا اے۔ ایہہ کہن ڈیا کہ ڈک لینا یار۔ بھاجی، آپاں روز ایتھے بہنے نئیں؟ بہنے آں۔ اسیں 8 وجے نکل نئیں جائیدا؟ نکل جائیدا۔ اج ای صبح 9 وجے دا آن کے ایتھے بیٹھا وا ساڈے نال۔ ہاں۔ دسو کوئی صبح دا بندہ آیا ہووے۔ بندہ تاں کوئی نئیں وڑیا۔ بھاجی، پھر تر لوو۔ بھائی، ایہہ رب دا کم آ۔ بھاجی، تھوڑا پھر تر لوو تسیں۔ ہاں، کوئی پیر پٹو۔ پیر پٹو۔ کوئی پتہ لگے۔ کھونبڑ ای نحشاں والا وا۔ تے بھراوا، جے کوئی آئے گا، مینوں تسیں نہ بھیجیو، تسیں چل جائیو یار۔ او توں ایتھوں اٹھ کے جائیں گا تے کوئی آئے گا۔ بیٹھا تے رہن دیو یار کوئی۔ اوتھے ہو جا فیر، پیپاں لا کے ہو جا۔ فیر سانوں وی کوئی شے لبھے، نظر آوے سانوں۔ چنگی گل وا یار، تیری مہربانی اے۔ ایداں تاں فیر بیٹھے سکھنے ای پئے ہوئے۔ ہاں۔ پے جا، لمے پے جا ایتھے پچھے۔ کی میریاں لتاں گھٹنیاں توں؟ لمے پے جا، لمے۔ تیل لے کے پرونے آ توں؟ کوئی پیر پور پٹو، کوئی گاہک آوے۔ او پیر پٹو، کوئی زمین تے کوئی سانوں لے کے جاوے، کوئی اوتھے اٹاں پٹاں گے۔ ایہہ چ کی روٹی آ؟ چھڈ دے یار، ہزار ہیگے آ، نال کوئی روٹی روٹی وی اے۔ لڑی نہ جاؤ یار، میں کوئی دعا برکت کردا، اللہ بہتر کرے گا یار۔ یار، توں مستری آ کہ مست واں؟ میں دعا برکت کرنی آ، تینوں کہیا اوتھے بہہ جا، گل مک گئی۔ یار، اللہ دے سر تے سٹی گیا میں ساڈی۔ ہاں جی بھاجی، حکم کرو استاد جی۔ بندے چاہیدے سی دو یار۔ دو بندے؟ ہاں جی، ہیگے بھاجی بندے، حکم کرو۔ آہ وی بندہ ای آ۔ ہاں جی، ایہہ وی بندہ ای آ جی۔ دو بندے چاہیدے سی کم واسطے۔ کم کی اے بھاجی؟ کم آہی اے، اپنا گھر دا کم، ہور کیہڑا کم ہونا؟ چلو چلدے آں، کڈھیے۔ ٹھہر جاؤ، چلدے، ٹھہر جاؤ، کی ہو گیا؟ مٹی لگی بھائی، مٹی جھاڑی۔ جھاڑ لینے مٹی۔ کڈھیے ہزار بھائی، چلیے۔ او ٹھہر جا، ہزار گل لڑائی ہو گئی تیری کتے؟ دسو حکم۔ سن تاں لے، گل تاں سن میری۔ آرڈر لاؤ بھائی۔ آرڈر لا لینے آں۔ اچھا، کیہڑا کیہڑا کم کر لیندے تسیں؟ بھاجی، سارے ای کم کر لئی دے آ۔ سارے کیہڑا، چوری توں علاوہ کیہڑا کردا؟ بھاجی، نیہاں توں لے کے ڈبل بلڈنگ تک چل جائیدا وا بھاجی۔ اچھا، ویری گڈ۔ توں کی کردا؟ میں تاں نشئی جیہا ہیگا بھائی، ایہدے کول کم کتھے ہونا وا؟ شکلوں تے دے نہ لگدا۔ پہلاں کڑاہیاں چکنا تے ایہنوں کھلیاں پے جانیاں نیں، کہنا میں چھٹی تے۔ بھاجی، مینوں لے کے چلو، یقین کرو تہاڈا ایڈا بہترین کم کراں گا نا، تسیں کہو گے بئی ایہہ مستری آ۔ نئیں، بندہ توں کاریگر لگدا۔ بھلا ہووے سر، تہاڈی مہربانی۔ ہاں جی۔ بھاجی، ایہہ تاں تسیں اوہدے نال گل کری جا رہے او، ساڈے نال گل کرو کم دی۔ گھر نال گل کر، توں مرشد ایں ایہناں دا؟ بھا جی، ایہہ تاں اج آیا وا ایتھے، اسیں پرماننٹ ایتھے بیٹھی دا وا بھا جی۔ توں ایتھے مکان پا کے بیٹھا تے اج آیا تے توں بڑی دیر دا بیٹھا وا۔ بھا جی، اوہنے جیہڑا بندہ ایتھے بہندا نا، سن لے میری گل، سن لے، اوہ ویہلا ای ہوندا وا تیرے وانگوں۔ کڈھیے زار بھا جی، حکم۔ اوئے زار کڈھیے، لڑائی ہووے تیری۔ جانا نہیں بھا جی؟ جانا نہیں بھا جی، چلدے آں، ٹھہر جا 1 منٹ۔ بھا جی، اوہنوں تسیں کاہتوں منہ لاؤن ڈئے آ؟ اوہدیاں اکھاں دیکھو، اوہدا دل کرے تہانوں آرڈر دے کے سوں جاوے اوہ۔ اوہ کیہڑا قابل مستری آ؟ چھڈ دے یار۔ ایہنے بھا جی اٹاں وتر وی نہیں کرنیاں، سکیاں لائی جانیاں۔ ایداں ای اینی کو عقل آ ایہنوں۔ جیہڑی سکی اٹ لگدی، اوہ تاں سارا خراب کر دیندا کم۔ ایہنے کو ایداں نہیں لاؤنی، ایہنوں لے جاؤ جے لجانا، سکی اٹ لاؤنی۔ نہیں یار، میں کم کراؤنا وا تے۔ میں تے اک دن پہلے اٹاں چنگے طریقے نال وتر کرنیاں، فیر تہانوں لجانا وا۔ بھا جی، ایہنے تاں مزدور آ، ایہنوں کی پتا مستریاں دا؟ مزدوراں دے نال پہلوں کم کردا سی مستریاں دے نال، اوتھے کاریگر بن گیا وا۔ ککھ وی نہیں آؤندا ایہنوں بھا جی۔ سارے ایداں ای کاریگر بندے آ۔ بھا جی، اسیں نیہاں توں مکان چک کے ڈبل سٹوری تک لے جائیدا وا۔ اوئے نے، ایہدیاں کیہڑیاں گلاں چ آن ڈئے؟ میں تہانوں چار مکان وکھا دینا ایہدے بنے ہوئے، سارے تڑکے پئے آ، سیمنٹ بھرن ڈیا وا۔ اچھا جی۔ ہاں جی، مالک کچھ کہہ کے جاندے، وچ اک ادھی بوری سیمنٹ دی ویچ دیندا وا۔ بھا جی، کی فائدہ لے جان دا؟ تسیں کیہدیاں گلاں؟ او یار، حکم تینوں میں کی کراں؟ کڈھاں زار بھا جی؟ زار کی کڈھنے، کیوں کڈھنے؟ بھا جی، نال نہیں جانا تہاڈے؟ چلدے، ٹھہر تے لے جانے۔ بھا جی، جس بندے مگر تسیں لگے، اوہنوں کم آؤندا ای نہیں ہیگا۔ اچھا، مینوں ایہہ دسو، دیہاڑی کی اج کل چلدی؟ بھا جی، دیہاڑی لینی تہاڈے کول 2500 روپیہ۔ راج دی؟ ہاں جی۔ تے مزدور دی؟ مزدور دی، میرے نال دو مزدور آ جان گے۔ اچھا۔ ہاں جی، اوہناں دا 1600 روپیہ وا بھا جی۔ اک مزدور دا؟ ہاں جی۔ ہاں، توں دس وی دیہاڑی کی چلدی اج کل؟ مستری بھا جی لین ڈیا وا 2200 روپیہ تے مزدور جیہڑا 1400 لے رہیا بھا جی۔ سکی اٹ لاؤنی ایہنے، سکی، ایہہ انج رکھنا۔ او یار، سکی اٹ لاؤنی آ، روٹی آ سکی آ تے گھیو والی آ۔ بھا جی، آرڈر لاؤ بھا جی، کڈھاں زار؟ اوہ 2200 کہن ڈیا، توں 2500 کہن ڈیا۔ لے جاؤ فیر ایہدے کول بنا لو، جدوں مکان ڈگیا فیر ایہدے کول 2200 لے لو۔ بھا جی، اوہ مستری نہیں ہیگا جیہڑا تسیں سمجھن ڈئے۔ ایہنے بھا جی تہاڈے گھر وڑدے سار ای خط لکھن لگ پینا اپنے گھردیاں نوں کہ مینوں 6 مہینے دا کم لبھ گیا، دل کرے تہاڈا اک دن دا کم ہووے۔ ایہہ اوہ مستری آ۔ اوہ جیہڑی میں مثال سنی آ تے کھراں بناؤن واسطے واڑو تے مڑ کے نکلدے نہیں گے۔ اوہ اوہناں دا نیانا ایہہ۔ بھا جی، میری گل سن لو۔ ایدھر آؤ، میری گل، میرے ایدھر آؤ۔ کی گل؟ ایہہ بندہ نحس آ۔ بھا جی، گل سنو، تسیں میرے کول آئے آ بھا جی، کی ہو گیا تہانوں؟ تسیں آرڈر لاؤ بھا جی۔ ایہہ بندہ نحس جیہا ہیگا، ایہنے کی کم کرنا بھا جی؟ ایہنوں آؤندا ای ککھ نہیں ہیگا۔ اوہ وی نحس تینوں کہی جاندا، توں اوہنوں نحس کہی جاندا۔ ایہنوں کم دا پتا ای نہیں۔ میں کہنا وی سکیاں اٹاں لاؤنیاں نیں، ریتا نال سارا تہاڈا مکان چِن دینا۔ بھا جی، گل تاں سنو بھا جی، کی ہو گیا تہانوں؟ ایہنوں تاں ایہہ نہیں پتا ہیگا بھا جی، دیہاڑی دے وچ اٹ کنی لگنی آ، سیمنٹ کنا لگنا وا، ایہنوں ایسٹیمیٹ تاں نہیں پتا بھا جی۔ کڈھاں زار بھا جی؟ حکم کرو تسیں۔ بھا جی، اسیں 2200 روپیہ کہن ڈئے آں۔ ایہدے پچھے کتھے لگن ڈئے بھائی؟ او یار، اوہ 2200 منگن ڈیا تیرے منہ تے، توں 2500 کہی جاندا، کوئی کر لے یار۔ یار، توں کرا لا، سارا مکان کرکرا جیہا ہو جانا، ڈگ جانا وا، ریتا ڈگی جانی اتے۔ ایدھر آؤ، میری گل سنو۔ لے ایہدی سن لے، ایڈا کتے اک دم۔ بھا جی، اسیں شروع توں ٹھیکیدار آں، ساڈا پیو وی ایہی کم کردا سی، میرا بھرا وی ایہی کم کردا، اسیں وی اگوں بھا جی ایہی کم کردے، ایہہ تاں کل آؤن ڈیا وا بھا جی۔ ایہہ دل کرے تہاڈی چھت ای اینی کمزور۔ آ جی، آؤ۔ اوہ ایہنوں گھر نہ لے جائیں اپنے۔ اوہ فیس ایہنے تارنی تیری؟ نحس جیہا۔ ایتھے بہو بھا جی ذرا۔ دیکھو، گل پتا کی اے؟ گھراں ورگے گھر ہوندے۔ چاہ منگاواں، چاہ؟ گھراں ورگے گھر ہوندے۔ ایہہ بندہ گھر لجان والا ای نہیں ہیگا بھا جی۔ چاہواں اوتھے پیواں گے۔ اوتھے جا کے کوئی سیمنٹ دی بوری اک دینی، میں تہانوں اک بوری نال اک پوری دیوار کر دینی آ۔ ایہہ لا، ایہدی سن لے بھائی توں یار پہلے۔ بھا جی، ایہدی کیہڑی گل آ؟ تسیں کیہدے مگر لگن ڈئے؟ آ جاؤ میرے نال بھا جی، کی ہو گیا تہانوں؟ بندہ وا کوئی؟ بھا جی، میری گل سنو۔ بھا جی، تسیں ساڈے کولوں کم کراؤ، اسیں مزدور وی ایداں دے اپنے لاواں گے، سپیڈ کم کراں گے۔ اور کیسی گل آ، 8 گھنٹے ڈیوٹی ہوندی آ، اسیں بھا جی 8.5 گھنٹے لاواں گے تہاڈے کول۔ اور دوپہر دی روٹی وی اسیں اپنے کولوں لے کے آواں گے۔ اک منٹ ٹھہر جا، ایمانداری ایہی آ۔ آ ہن گل کر۔ بلکہ آؤ تے پھٹے تے آؤ بھا جی۔ او ماما آ گیا تیرا۔ ہاں، ہن گل کر۔ ایتھے بہہ میرا بھرا۔ یار توں گل کر یار، توں چھڈ دے، بیٹھا ای آں۔ گل کر۔ مینوں دینا تسیں 1800 روپیہ۔ 2500 توں 18 تے آ گیا؟ ہاں جی، تے کم ویکھنا وا جتھے تہاڈی طبیعت، تسیں کہو گے وی آہ کم ہون ڈیا وا۔ اچھا جی۔ ہاں جی، 10 بوریاں نال تہاڈے میں چارے دیواراں کھڑیاں کر دینیاں وا۔ ہاں جی، اک منٹ میری گل۔ بھائی، گل پوری تاں سنن دے یار۔ 1800 منگن ڈیا ہن۔ کاہدا؟ 1800 کہہ۔ گل پوری کرن دے، فیر لے جائیں یار۔ او یار لے جائیں بھائی، گل تے پوری کرن دے یار۔ گل کرنی پوری۔ پہلاں میرے کول آیا سی۔ او میں تہاڈا بکرا واں، کدی ایدھر لے جا، کدی ایدھر لے جانی۔ گل کر لے تے فیر لے جائیں۔ دیکھو بھا جی، 1800 روپیہ چار بوریاں دینیاں تسیں سانوں۔ اچھا۔ تے مکان اللہ دی رحمت نال اوہدا ڈھانچہ کھڑا کر دینا سی۔ تیری گل مک گئی؟ چل پھڑ مینوں۔ بھا جی گل سنو۔ ہاں۔ بھا جی ایہہ تاں بکواس کرن ڈیا وا۔ ہاں۔ ایداں ہوندا وا بھلا؟ بھا جی تسیں سانوں 1600 روپیہ دے دیو۔ بھا جی۔ گل تاں سنو بھا جی۔ ہاں۔ 1600 روپیہ دے دیو بھا جی، یقین منو اسیں تاں اوہ مستری ہیگے آں، نیہاں توں کم شروع کے ڈبل سٹوری آ جائی دا وا۔ کڈھاں زار بھا جی؟ کر دے۔ بھا جی، گل تاں سنو، اوہ 1600 کہن ڈیا بھا جی۔ کون؟ اوہ 1600 تے آ گئے۔ لے جاؤ۔ ساری ریتا تہاڈیاں اکھاں تے پینی جدوں تہانوں ایہنے مکان بنا کے دینا۔ اوہ ریتا میرا پیار کدوں وی سیمنٹ وی گھٹ تے تہاڈا کم وی لوہے توڑ مضبوط ہونا وا۔ مینوں تاں سمجھ نہیں آندی۔ ایہدے لگے ہوئے دروازے ڈِگ پینے، تسیں کھولنا تے اینج کر کے ڈِگ پینا وا۔ بھا جی، اک منٹ میری گل سنو۔ ایہدی سن لے، کتے ڈاکٹر لے کے تریا توں یار۔ بس کر دے یار، گل کرن نہیں دیا میں۔ اوہ گل میں نہیں کرن ڈیا۔ میں نہیں گل کرن ڈیا۔ رکیا کیہدے کول سی اوہ؟ رکیا کیہدے میرے کول رکیا، مینوں تاں گل کر۔ کتے توں دکان بنائی اے؟ اوہ ایڈا توں مستری۔ مستری اے۔ اوہ برج خلیفہ بنایا توں۔ اوہنے 4 انچ دی کندھ تیرے کول بندی نہیں ہیگی۔ میں یادگار بنایا وا۔ اوہ استاد جی گھانی والا مستری آ، اسیں الحمدللہ سیمنٹ والے مستری آں۔ تیرا منہ دسدا تے۔ ایدھر آ، میں تینوں دساں۔ جیہڑی گل کرنا نہیں، سامنے کری دی ہوندی آ۔ اوئے میرے نال تمیز نال گل کریں، میں تینوں دساں۔ ہاں۔ ایڈا توں یار میری گل ایڈا کتے میں سمجھدا واں ساری گل۔ او میں جاندا تیرے ورگیاں نوں، چل۔ او جا توں کم کر جا کے۔ او نہ یار۔ توں جا کم کر جا کے۔ جاندا میں۔ ایڈا ہوشیار، گھٹے ورگا آپ آ توں۔ بھا جی میری گل سنو جی، بھا جی ایہنوں تاں ایہہ نہیں پتا ہیگا کہ چار ترکاریاں دے وچ کنا مصالحہ پائی دا وا۔ ایہنوں ایہہ نہیں پتا ہیگا۔ ایہہ کی کہن ڈیا، ایہہ کی کہن ڈیا؟ اوہ کہندا اوہنوں مصالحہ بناؤن دا نہیں پتا۔ بھائی تسیں لے جاؤ، لے جاؤ ایہنوں، لے جاؤ، لے جاؤ ایہنوں۔ پت بن، میں کیسا گرمالے ورگا سر آ تیرا، بندے دا پت بن۔ لے جاؤ ایہنوں، لے جاؤ، تسیں لے جاؤ ایہنوں، لے جاؤ۔ کتھے لے جاؤ، ہیں؟ کتھے لے جاؤ؟ بھا جی میرے نال چلو، کڈھاں زار بھا جی؟ ایہہ تہانوں ایہنے کجھ وی نہیں دینا یار۔ ایتھے پستول گھل لینی، تہانوں گولی مار دینی دوواں نے۔ او بھا جی، اسیں منے سنے مستری آں بھا جی ساڈا۔ تینوں ڈیسنٹ مستری ملن ڈیا وا۔ ڈیسنٹ توں ٹائی لائی آ، کیہڑا ڈیسنٹ تیرا؟ تیرے نین نقش ڈیسنٹ والے، تغاری ورگا منہ آ تیرا۔ بھا جی میری گل سنو بھا جی، کڈھاں زار ویرے؟ کدھر؟ بھا جی چلیے۔ او بھا جی ایہنوں کی پتا کم دا؟ پوری فیملی دی روٹی وی دینی پینی اے تے بچے وی سد لینے اوتھے۔ او بھا جی ایڈا نحس اک بندہ ایہنوں لے گیا، اوہدا مکان بنا سی، کھڈا بنا کے آ گیا واپس۔ بھا جی، بھا جی گل تے سنو۔ بھا جی گل تے ہن چنگا رہیا کہ لین آ توں؟ چنگا نشہ کھڑا وا، ہلے مینوں گل تاں کر لین دے۔ گل کر لین دے، گل میں کرن نہیں سی دے۔ تیرا سیاپا پیا وا۔ تیرا سیاپا پیا وا تے توں جا کے بل وی دسن لگ پیا وا۔ تہانوں موت پئی آ، کوئی بندہ کسے دا آ نہ جاوے۔ آہ کڈا پیپ جڈا منہ تیرا، بندا ہی ہیگا ایتھے۔ جا، تیری شکل تے ورگی آ، پتا وا۔ نشہ جیہا اوتھے آن کے بہہ گیا وا۔ کڑاہی دی تھلڑی ٹائر ہوندی آ۔ کڈا ورکشاپ جڈا منہ آ تیرا، تیرا بندا نہیں ایتھے بہنا، اگے جا کے بہہ کھاں توں۔ گندے آئل ورگی تیری شکل آ۔ تیری گندے پکوڑے ورگی آ۔ لے گندے پکوڑے ورگی، جا کم کر جا کے۔ اوئے میں مکا مار کے ہور نین نقش اوئے میں تیرے نین نقش ایتھے ہلا دینے، میں تینوں دساں۔ توں مینوں جاندا نہیں ہیگا۔ جاندا، تیری لسی مشہور اے۔ ایڈا ہوشیار نہ بن توں۔ بھا جی گل سنو۔ ہوشیار بنے آ تیرے۔ گڈی بند کرو۔ دسو تسیں تے کی دیندے بھا جی؟ میں؟ کھولاں زار؟ میں تہانوں دوواں نوں جواب دینا۔ بھا جی جواب کاہدا دینا؟ بس مینوں نہیں چاہیدا۔ جواب کاہدا دینا یار؟ ایہہ پاگل آ تیرے نہیں یار۔ پے گئی ٹھنڈ تے؟ تیرے ٹھنڈ پے گئی، اگلا کہندا میں چلا واں۔ اوئے کڈا تیرا برا متھا وا اوئے۔ لے تیرا وی متھا بڑا شوریہ رائے تیرا۔ بھا جی حکم کرو، کی دیندے تسیں؟ حکم ایہہ اے، تسیں دوویں جنے اوتھے بہہ جاؤ۔ بھا جی میں کڈھاں زار؟ بس بس بس، اوکے۔ بھا جی گل تاں سنو۔ مینوں نہیں چاہیدا، تسیں دوویں۔ تسیں دسو۔ او یار 1500 دے دئیں بھائی توں مینوں۔ میں تہانوں چوانی وی نہیں دینی۔ بھا جی تسیں تہانوں ہن ٹھنڈ پے گئی اے، تینوں ٹھنڈ پے گئی اے۔ ٹھنڈ پے گئی تینوں۔ میں تہانوں جمعرات دی روٹی وی نہیں دینی۔ بھا جی دسو کی؟ پرے ہو جا یار، پرے ہو جا۔ بھا جی گل تاں سنو۔ بس یار۔ آ چلا گیا ابا تیرا، مل لے ہن اوہنوں۔ آہ بل کتھوں جمع کراؤنا ہن توں؟ کتھوں بچے پالیں گا؟ کتھے کراں؟ کوئی ہور اللہ دے دے گا۔ او تینوں نشہ جیہا اوہ اڈا دتا، اوتھے بیاہ کر کھاں۔ کلکل پائی اے پچھے، توں کیوں بیٹھا وا؟ او کلکل توں پائی اے سنی دیول دے مکھے۔ اوتھے چل۔ کھلو یار، ایڈا مرا کہ اسیں اڈی ورگی شکل اے تیری۔ او توں میرے کول چھتر کھا لینا کیسا۔ او کھلو جا، زخم خشک ہویا ہوندا وا۔ اوئے مرے بزرگ خسرا ہوندا، نکل ایتھوں۔ لے لے، تینوں خشک پئی ہوندی اے۔ تینوں پئی آ فیر۔ او جا کم کر جا کے۔ باندر منہ آ۔ او میں کہنا تینوں میں